علیہ وسلم میں اللہ پاک نے محمد اللہ دے رسول نے نال فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم کہ اے میرے پیارے پیغمبر علیہ السلام جڑے لوگ تیرے نال تیرے صحابہ تیرے امتی تیرے جان نثار اپنا سب کچھ تیرے تے قربان کرنے والے جتنے بھی تیرے صحابہ نے اشداء علی الکفار رحماء بینہم اے تیرے نبی علیہ السلام نے فرمایا تیرے صحابہ آپس اندر بڑی محبت کرتے نے بڑا ایک دوسرے دا ادب کرتے نے ایک دوسرے دے نال بڑی شفقت بڑا پیار ایک دوسرے دے نال جذبہ اسات دے نال پیش آندے نے اے میرے پیغمبر علیہ السلام اللہ پاک نے اسلام دی وجہ تو دین دی وجہ تو ایمان دی دولت دی وجہ تو اپنی رحمت اس طرح انہاں تے نازل فرما دیتی ہے اشداء علی الکفار کافراں واسطے انہاں دی طبیعت سخت ہو گئی ہے کیونکہ او کافر جنہاں نے اللہ پاک دی توحید تو انکار کیتا اللہ پاک دے نال جڑے کافراں نے شرک کیتا جنہاں نے اللہ پاک دی بغاوت اللہ دی نافرمانی جنہاں نے اللہ پاک دے حکم دی عدولی کیتی اے اللہ دے پیغمبر اے میرے نبی علیہ السلام تیرے صحابہ نے انہاں دے دل دے اندر جڑے اللہ دی بات نو نہیں مان دے اللہ دی مخالفت کردے نے اللہ پاک دی ناشکری اون دے نال شرک کردے نے اللہ پاک دی بغاوت اے میرے پیغمبر انہاں دے دل اندر انہاں واسطے کوئی محبت نہیں بلکہ انہاں واسطے بڑے سخت نے کفار واسطے مشرکین واسطے اے میرے نبی تیرے صحابہ بڑے سخت تے آپس دے اندر نبی پاک نے فرمایا رحماء بینہم اے میرے نبی آپس اندر دین دی وجہ تو اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو اللہ پاک نے انہاں دے دلاں دے اندر ایمان دی دولت دی وجہ تو انہاں محبتاں پیدا فرما دتیاں نے انہاں آپس اندر پیار پیدا کر دیتا ہے ایک دوسرے دے نال بڑی شفقت دے نال پیش آندے نے محبت کردے نے پیار کردے نے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ جڑے کافراں واسطے سخت آپس اندر ایمان والیاں واسطے نرم مزاجی دے نال اپنی زندگی بسر کردے نے او نبی پاک علیہ السلام دے صحابہ جنہاں دا اللہ پاک نے اس مقام تے ذکر کیتا اگلی بات بھی فرمائی تراہم رکعن سجدہ یبتغون فضلا اے میرے پیغمبر علیہ السلام اے تیرے او صحابی نے جنہاں نے رکوع تے سجدے کر کے اللہ دا فضل حاصل کیتا ہے اللہ دے قریب جنہاں نے اللہ پاک دے سامنے نظر و نیاز سب کچھ اللہ دے نام تے اپنی جان میں قربان کر کے اللہ پاک دے فضل و کرم نو حاصل کیتا اللہ دی رحمت نو حاصل کیتا اے میرے پیغمبر علیہ السلام اے رکوع کرنے والے سجدے کرنے والے اللہ پاک دا فضل و کرم حاصل کرنے والے اے تیرے صحابہ نے تیرے ساتھی جان نثار تیرے نال رہن والے تیرا کلمہ پڑھنے والے اللہ پاک نے کتنا بلند مقام دیتا فرمایا میرے پیغمبر علیہ السلام جی جے انہاں نے تیرا کلمہ پڑھ کے انہاں نے تیرے کلمے دی لاج رکھی میری توحید دا اقرار کر کے اپنی جان نو قربان کر دیتا مال و متاع قربان کر دیتا اپنا وطن اپنا گھر-بار اپنے عزیز و اقارب سب کچھ اللہ دے نام تے قربان کیتا فرمایا جے انہاں نے میرے نام تے سب کچھ قربان کیتا ہے میں انہاں تیرے صحابہ دی لاج رکھاں گا رضی اللہ عنہم ورضوا عنہ اے میرے پیغمبر پھر میں اللہ بھی انہاں تے راضی ہو چکے ہیں تے انہاں نو بھی راضی کر دیتا ہے
میں راضی ہاں تیرے صحابہ دے، او نبی پاک علیہ السلام دے صحابہ جدو نبی پاک علیہ السلام مکے دے اندر تے آپ علیہ السلام نے نبوت کا اعلان کیتا، اللہ پاک دی توحید لوگاں دے سامنے بیان کیتی کہ غیراں تو ہٹ کے اللہ دی پوجا کرو، بتاں دے سامنے نظر و نیاز پیش نہ کرو، انہاں تو مدد نہ منگو، انہاں تو خیر دی توقع نہ رکھو، انہاں بتاں دے سامنے اپنے اعمال برباد نہ کرو، اپنے آپ نو گمراہ کر کے ذلت دی زندگی نہ بسر کرو، آؤ اللہ پاک دی توحید دی طرف آ جاؤ، اللہ دے دین دی طرف آ جاؤ، اللہ پاک دے توکل کرنے والے بن جاؤ، لا الہ الا اللہ پڑھنے والے بن جاؤ کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، قولی فعلی بدنی زبانی جتنیاں بھی اللہ پاک نے عبادت رکھیاں نے یہ تمام قسم دی عبادات ہے، لا الہ الا اللہ صرف اللہ دے واسطے، کیونکہ اللہ دے علاوہ کوئی اور عبادت دے لائق نہیں۔ فرمایا اللہ واسطے تے مشرکین مکے دے کافر جدو نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے انہاں دے وچوں ہی پیدا کر کے آپ نو عزت مقام بلندی عطا فرمائی، نبوت دا شرف عطا کیتا، تے انہاں دے دل دے اندر نبی پاک واسطے حسد آ گیا، بغض آ گیا، کہنے لگے کل دن دی بات ہے، اے ساڈا پیغمبر علیہ السلام جڑا نبوت دا اعلان کر لے آئے، ایک وقت سی یتیم پیدا ہویا، ساڈے کول ان دی پرورش ہوئی ہے، ہر قسم دے نال نبی پاک علیہ السلام دے نال شفقت کر دے، محبت بھی کر دے، ایک بات تسلیم نہیں کیتی جڑی اللہ پاک دی توحید دا اعلان انہاں دے سامنے کیتا ہے، صاف انکار کر دیتا، بات نو ٹھکرا دیتا، نبی پاک دی دعوت نو ٹھکرا دیتا، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ دے وچوں چند لوگ ایسے نے جنہاں نے کلمہ پڑھیا، نبی پاک دے صحابی بن گئے، مسلمان ہو گئے، ایمان دی حالت اندر زندگی گزارن دا اللہ دے پیغمبر دے نال عہد کیتا، وعدہ کر لیا ساری زندگی کٹ جاواں گے، مر جاواں گے، قربان ہو جاواں گے، لیکن جو توحید کا اقرار کر لے انکار اپنی زندگی اندر نہیں کران گے۔ جدو اے وعدہ پختہ ہویا تے مشرکین مکے دے کفار نبی پاک علیہ السلام دے صحابہ نو تکلیفاں دین لگ پے، پریشان کرنا شروع کر دیتا، اللہ دے پیغمبر علیہ السلام آپ دے سامنے تھوڑے جے صحابہ، تھوڑی جی تعداد، ایک کٹ 40 صحابی، نبی پاک علیہ السلام دے 39 صحابہ کلمہ پڑھ چکے نے، اللہ دے پیغمبر علیہ السلام صحابہ دے معاملے اندر پریشان بھی نے تے اللہ پاک دی توحید دی وجہ تو مطمئن بھی نے کہ اے میرے اللہ جے تو انہاں نو توحید عطا فرما دیتی ہے، اے سب کچھ قربان کر دین گے، انہاں نے کلمہ نہیں چھڑنا، اللہ دے کولو نبی پاک اپنے صحابہ دی استقامت دی دعا بھی کر دینے، آسانی واسطے بھی سوچ دینے، لیکن مشرکین دن بدن نبی پاک علیہ السلام دے صحابہ تے آپ علیہ السلام دے صحابہ تے ظلم ہی کری جا رہے ہیں، انہاں نو پریشان کری جا رہے ہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام آپ اپنا دامن اللہ دے سامنے پھیلا دیتا، دعا دے اللہ دے سامنے کر دیتی، اللہ دے سامنے اپنے ہاتھ پھیلائے اللہ نو کہہ دیتا، اللہم اعز الاسلام، کہ اے میرے اللہ جے تو اسلام نو عزت عطا کرنی چاہنا ہے، اسلام نو عزت دے نال اسلام نو عزت دے کے بلند کرنا چاہنا ہے، بے عمر بن الخطاب، اللہ پھر عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ یا عمر بن حشام انہاں دوواں دے وچوں ایک بندے نو اسلام دی دولت نصیب فرما دے جن دے نال اللہ تیرے اسلام دے دین نو فائدہ اور عزت ملے گی۔
اسی کمزور آ میرے صحابہ بھی کمزور نے تے اس مکے دے اندر دو بندے ایسے نے جڑے سردار نے تے دوواں نو اللہ پاک نے بڑا مقام دیتا ہے انہاں دے وچوں مقام اصل اندر اللہ تیرے ہاں انہوں ہی ملے گا سرداری دنیا دے اندر عارضی ہے اللہ انہاں وچوں عمر بن حشام نو یا عمر بن خطاب نو اگر اسلام دی دولت نصیب فرما دے میں اللہ اسلام نو عزت مل جائے گی اسلام بلند ہو جائے گا پرچم اونچا لہرا دیتا جائے گا اللہ دے کولوں بے بسی دے نال نبی پاک علیہ السلام نے دعا کی تھی اللہ پاک نے دعا نو قبول فرما لیا ادھروں نبی پاک علیہ السلام دے مخالفاں دے وچوں ابو جہل کہن لگا اسی نعوذ باللہ اس پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں بہت ہی تنگ آ چکے ہیں بہت ہی پریشان ہیں جن دے سامنے پیغام رکھ دائے او قبول فرما لیندا ہے کیونکہ نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کرتے نے اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو اتنا مقام عطا فرما دیتا ہے جیڑا بندہ نبی پاک علیہ السلام دے اتے آپ دے چہرے مبارک دے جن دی نظر پہ جاندی اللہ دے پیغمبر علیہ السلام دے جلال دی وجہ تو اپنی نظر نو نیما کر لیندا اللہ دے پیغمبر دا اس بندے دے اتے روب پہ جاندا تے جیڑا نبی پاک علیہ السلام نو ویکھدا تے جندے تے روب نہ پیندا او نبی پاک علیہ السلام دا شدائی ہو جاندا کلمہ پڑھ کے مسلمان ہوندا نبی پاک دی تصدیق کرتا فرمایا اتنا اللہ پاک نے اپنے نبی نو روب اور مقام عطا کیتا ہے نبی پاک علیہ السلام دا اینا روب ایک مہینے دی مساوت ہے اللہ دے پیغمبر دا دشمن آپ دے کولو خوف کھاندا ہے آپ دے کولو ڈردا ہے فرمایا جدوں مکے دے لوگ نبی پاک نے دعوت پیش کی تھی لوگاں نے کلمہ پڑھنا شروع کر دیتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو ابو جہل کہن لگا کون ہے جڑا محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے گردن نو تن تو جدا کرے گا نعوذ باللہ میں انہوں 100 اٹھ انعام دیاں گا بہت بڑی مالیت دا مالک بنے گا حضرت عمر فرماندے نے پورے مکے اندر میرے تو زیادہ کوئی بندہ جرت والا نہیں بہادر دلیر نہیں میں جاواں گا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی گردن نعوذ باللہ تن تو جدا کراں گا اے مار کا میں حاصل کراں گا تے ابو جہل دے کولوں بہت زیادہ انعام وصول کراں گا تلوار میان دے وچوں کڈی تے مکے دے بازاراں دے وچ باہر نو نکلے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دا پتہ کراں کہ آپ علیہ السلام کتھے تشریف فرما نے تاکہ میں اس پیغمبر دی خبر لواں جا کے جن دی وجہ تو مکے دے اندر لوگاں دے اندر انہاں اندر نفی آ گئی ہے مخالفت آ گئی ہے آپس دے اندر گھراں دے اندر اختلافات پیدا ہو گئے نے انہیں اللہ دی توحید دی طرف بلایا ہے لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ نو اجے کوئی پتہ نہیں کہ اسلام دی دولت تو ود کے ایمان دی دولتوں زیادہ دنیا کائنات دے اندر زیادہ مفید تے اللہ دے نزدیک سب تو بڑھ کے اگر کوئی دولت ہے ایمان تے اسلام دی دولت دین اسلام دی دولت جنوں اللہ پاک نے عطا کیتی ہے انہوں اللہ اپنا قرب عطا فرما دیتا ہے تلوار اپنے ہاتھ دے اندر پکڑی ہے تے مکے دے بازاراں اندر گلیاں دے اندر باہر نکلے اللہ دے پیغمبر علیہ السلام دی تلاش اندر تے تھوڑا جا باہر اجے نکلے نے اپنے دروازے تو اجے ودا ہوئے نے تے سامنے نبی پاک
علیہ السلام دا ایک صحابی کمزور تے مارا صحابی سیدنا نعیم بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے نظر پئی آپ فرماندے نے اے عمر کدھر نوں جان دا ارادہ ہے تواڈے ہاتھ دے اندر تلوار بھی میان دے وچوں پار کڈی ہے تے بڑی شکتی تے جلالی طبیعت دے نال بڑے غصے دی حالت اندر کدھر نوں جان دا ارادہ کیتا ہے آپ فرماندے نے اے نعیم بن عبداللہ میں اج نعوذ باللہ اس تواڈے پیغمبر دے نال جا کے گل کرنی ہے اون دی خبر لین چلے ہاں جن نے لوگاں نوں اپنے پیچھے لا لیا ہے اپنی دعوت دے کے لوگاں نے ان دی دعوت قبول کیتی ہے ابو جہل نے اعلان کر دیتا ہے کہ کون ہے جڑا نبی پاک دا سر لے کے آئے 100 اونٹوں نوں بطور انعام دیاں گا تے اے ذمہ داری میں سر انجام دین واسطے تیار ہوں کیونکہ اس مکے اندر میرے تو زیادہ بہادر میرے تو زیادہ دلیر کسے بھی ماں نے اج تک نہیں جنیا اے شرف حاصل کراں گا تے میں کراں گا تے کتھے تہاڈا نبی میں جا کے اون دے نال گل کراں کہ کیوں لوگاں نوں اپنے پیچھے لگا رہا ہے آپ فرماندے نے ہاں ٹھیک ہے کہ تسی اینی جلالی طبیعت دے نال سختی نال تے ایسی غصے دی حالت اندر اپنے گھر دے وچوں تے مال دی وجہ تو تسی اپنے گھروں نکل کے نبی پاک دی قبر لین چلے جے تے جاؤ نا پہلے اپنی ہمشیرہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ ان دی جا کے خبر لو اپنا جڑا تہاڈا بہن ہوئی ہے ان دی جا کے خبر لو اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول بعد اندر جایا جے تہاڈی ہمشیرہ بھی کلمہ پڑھ چکی ہے تہاڈا بہن ہوئی حضرت سعید رضی اللہ تعالی عنہ انہیں بھی اسلام نو قبول کر لے آئے جاؤ پہلے انہاں دے نال بات کرو انہاں دی خبرگیری کرو انہاں دی خبر لو انہاں تو انتقام لو بعد اندر اس پیغمبر علیہ السلام دے کول جایا جے اپنے گھر دی پہلے صفائی کرو آپ اپنی ہمشیرہ دے دروازے تے جلدی دے نال پہنچ کے فرمان لگے دروازہ کھڑکا دیتا حضرت خباب بن عرط رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی دے گھر اندر آپ دی صحابیہ دے گھر دے اندر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر دے اندر قرآن دی تلاوت دین واسطے آئے دروازے تے جدو دستک آئی معلوم ہویا حضرت عمر آگا نے خباب بن عرط رضی اللہ تعالی عنہ ایک چھپ گئے بڑی جلدی دے نال تے آپ دی ہمشیرہ نے جا کے دروازہ کھولیا دروازہ کھولن تو بعد آپ فرماندے نے کیڑی چیز جڑی تساں قبول کیتی ہے اور تواڈے گھر دے وچوں کوئی چیز پڑھن دی آواز آ رہی سی آپ فرماندیاں نے اسی اسلام نو قبول کر چکے ہاں نبی پاک دا کلمہ پڑھ کے اللہ دے پیغمبر دا کلمہ پڑھ کے اسی مسلمان ہو گئے ہاں فرمایا اچھا تسی نبی پاک دی تصدیق کر چکے جے کہ اللہ دے پیغمبر دا کلمہ پڑھ کے تسی مسلمان ہو گئے جے فرمایا ہاں آپ نے اپنی ہمشیرہ تے اپنے بہنوئی انہاں دے اُتے تشدد شروع کر دیتا مارنا شروع کر دیتا عزیزتاں دینیاں تکلیفاں دینیاں شروع کر دیتیاں حتیٰ کہ مارن تو بعد آپ دی ہمشیرہ کہن لگی اسی اپنے آپ نو قربان کر دیاں گے جس زبان تو اساں اقرار کیتا ہے انکار دی کوئی گنجائش نہیں دیڑا جا پیچھے ہٹ کے حضرت عمر بیٹھ کے فرمان لگے اے میری ہمشیرہ میرے سامنے اپنی نظر نہیں چک دی سی آج میرے نال ہم کلام ہو گئی ہے گفتگو ایسے انداز نال کر دیئے جی میں اس دے دل اندر میرا کوئی ڈر دے خطرہ نہیں میرا کوئی روح بندے دل دے اندر نہیں آپ فرمان دینے تسونا کی گالے فرمایا انج کرو تو انہوں اسی دعوت پیش کرنے ہم کہ تسی
تسی بھی اسلام نو قبول کر لو۔ فرمایا چلو مینوں قرآن پڑھ کے سنا دیتا جائے۔ قرآن دی تلاوت سنا دیتی گئی، دل دے اندر نرمی پیدا ہوگی، دل دے اندر ایمان آنا شروع ہو گیا۔ تے آپ دی ہمشیرہ اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت اندر حضرت عمر نو لے کے چل پئی۔ آپ دی گردن دے اندر جیڑی تلوار لے کے اللہ دے پیغمبر علیہ السلام نو نعوذ باللہ شہید کرن دی کوشش کرنی سی، او کوئی آپ دی گردن دے اندر جیڑی ہے تلوار لٹکا دیتی گئی ہے۔ اللہ دے پیغمبر دی خدمت اندر آپ نو پیش کیتا جا رہا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے دار ارقم اندر آپ دے دروازے تے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ اے دروازے تے تلوار لے کے پہرا دے رہنے۔ اللہ دے پیغمبر بھی تشریف فرما، آپ دے چند صحابہ 39 صحابہ دی تعداد، ایک گڑ 40 صحابی نے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر تشریف فرمانے۔ آپ اپنے صحابہ دے نال گفتگو ارشاد فرما رہے ہیں، انہاں نوں نصیحتاں فرما رہے ہیں، دین دے بارے آگاہ فرما رہے ہیں۔ ادھروں سامنے نظر پہ گئی، صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر اور جڑا تہاڈا مخالف حضرت عمر بن خطاب اور سامنے تلوار اندی گردن اندر تے اینوں ہی لے کے سعید اور فاطمہ رضی اللہ تعالی عنہما اینوں لے کے آ رہے ہیں۔ آپ فرماندے نے پریشان ہون دی ضرورت نہیں، تسی تے سارے رات نو ستے سی، میں اللہ دے سامنے اپنا دامن پھیلا کے اج رات نو اللہ دے کولو دعا کیتی ہے۔ اللہ اسلام نو اگر عزت عطا کرنی چاہنا ہے تے اللہ عمر نو رضی اللہ تعالی عنہ نو ہدایت نصیب فرما دے۔ پریشان نہ ہو تے جیڑا ارادہ اور نیت عمر لے کے آ رہے اللہ پاک انہوں بہتر جانتا ہے تے حضرت عمر ساڈا نقصان نہیں کر سکتا، تسی خاموش رہو، پریشان نہ ہو۔ تے جدو دروازے دے قریب پہنچے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جلدی دنال حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی طرف لپ کے آپ نو قابو کیتا اور اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر پیش کرن لگے۔ آپ فرماندے نے اے امیر حمزہ، اے میرے چاچا جی حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں نو چھڈ دیو، اج ساڈا نقصان نہیں کر سکے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام بھی اٹھے، حالانکہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کسے بندے یا کسے شخصیت دے سامنے اٹھن تو منع کیتا ہے۔ فرمایا کوئی بندہ کسے بندے دی عزت واسطے کھڑا نہ ہوئے سوائے اللہ پاک دی ذات دے، کسے واسطے کھڑا نہ ہوئے۔ لیکن اللہ دے پیغمبر اتنی محبت دل دے اندر آپ علیہ السلام نو عمر دے نال آپ جلدی دے نال خود اٹھ کے کھڑے ہوئے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اپنے گلے دے نال لگا کے فرمایا اے عمر رضی اللہ تعالی عنہ، اسی اللہ دی توحید دا پیغام تانوں دینے ہاں، اللہ دی توحید دا اسی اعلان کرنے ہاں۔ اے عمر مکے دے لوگاں نے ساڈی مخالفت کیتی ہے اور تو بھی ساڈی مخالفت کیتی ہے، لیکن میں پھر بھی اللہ دا نبی ہو کے تہاڈی مخالفت دے بدلے برائی دے بدلے برائی دا بدلہ نہیں دیندا۔ تسی مخالفت کر دیو سانو پتھر مار دے جے، میرے صحابہ نو پریشان کر دے جے، لیکن میں اللہ دا پیغمبر ادھی رات تو بعد اپنا بستر چھڑ کے تہاڈے واسطے اللہ دے کولو دعا کرنا۔ اے عمر میں تیری خیر خائی چاہنا، میں چاہنا کہ اللہ دی جنت دا وارث بن جائیں، اسلام دی اللہ تینوں ہی دولت نصیب فرما دے۔ اے عمر کدوں تک تو ساڈی مخالفت اللہ دی توحید دی مخالفت کرے گا؟ اے عمر میں تینوں اللہ دا پیغمبر دعوت دینا، اسلام نو قبول کر لے، کلمہ پڑھ لے، مسلمان ہو جا۔ جدو نبی پاک نے دعوت پیش کی تھی، حضرت عمر نے اپنی نظر کو جھکا لیا اور کہنے لگے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جے تسی
میرے واسطے ہمدردی رکھو اپنے دل اندر، خیر خائی دا سوچو، میرے نال شفقت اور بھلائی دا سوچو۔ تے اج تو بعد جیڑا عمر تہاڈا دشمن، تہاڈا مخالف ہے، اج دے بعد تہاڈا شدائی اور جان نثار ہے، اللہ دے پیغمبر کلمہ پڑھاؤ، مسلمان کر لو۔ نبی پاک نے کلمہ پڑھا کے مسلمان کیتا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے کول بٹھا کے حضرت عمر دے نال گفتگو شروع کر دیتی۔ اللہ دے پیغمبر علیہ السلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال گفتگو پہ کرتے نے کہ اے عمر، میں اللہ دے پیغمبر نے اللہ تو دعا کیتی ہے، اللہ پاک نے میری دعا نو قبول فرما لیا ہے، اللہ نے دعا دی بدولت اور برکت تانوں ہدایت نصیب فرما دیتی ہے۔ اے عمر، اللہ پاک دی توحید دے اتے پکیا رہ کے اپنی ساری زندگی بسر کرنی ہے۔ گفتگو کر دیاں اللہ دے پیغمبر علیہ السلام دی نماز دا وقت ہو گیا۔ آپ فرماندے نے اے میرے صحابہ، نماز دا وقت ہو گیا ہے، اللہ پاک دی یاد دے اندر مصروف ہو جائیے، اٹھ کے نماز پڑھ لئیے۔ اللہ دے پیغمبر دے صحابہ نے نماز دے واسطے وضو شروع کر دیتا، کوئی پانی لے کے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر پیش ہو گیا، وضو کرنا شروع کر دیتا، نماز دا اہتمام شروع کر دیتا۔ اللہ دے پیغمبر دے جدوں سارے صحابہ این مکمل نماز دی تیاری کر چکے نے، آپ فرماندے نے اے میرے صحابہ کتھے چھپ کے نماز ادا کرنی ہے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پیغمبر چھپ کے نمازاں کیوں پڑھدے جے؟ فرمایا اس واسطے مکے دے مشرکین سرے عام اللہ پاک دی سانو عبادت نہیں کرن دیندے، اللہ دے سامنے قیام رکوع اور سجدہ نہیں کرن دیندے، اے زیادہ نے تے اسی تھوڑے ہاں، اے طاقتور اسی کمزور ہاں، اسی اللہ پاک دی عبادت لوگ چھپ کے کرنے ہاں۔ فرمایا پھر میرے کلمہ پڑھن دا کی مقصد ہے؟ جے اج بھی تساں چھپ کے نماز تے اللہ دی عبادت کرنی ہے، میں تانوں چھپ کے نماز نہیں پڑھن دیاں گا۔ اللہ دے پیغمبر تھوڑی جی مہلت دے دیتی جائے، نماز نو تھوڑا جا لیٹ اور تاخیر دے اندر ادا کرنا۔ پہلے عمر رضی اللہ تعالی عنہ اعلان کرنا چاہتا ہے، مکے دے لوگاں نو میں دسنا چاہنا، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے عمر میں تینوں اجازت دینا، جیڑا بھی اعلان کرنا چاہنا اعلان کر لے۔ فرمایا ہاں تہاڈی اجازت، میں اعلان کرنا یہ چاہنا کہ مکے دے لوگ جڑے تہاڈے تے ظلم ستم تانوں تکلیفاں دیندے نے، تہاڈے صحابہ دے جنہاں نے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے نے، جنہاں نے اگ دے کولیاں دے تہاڈے صحابہ نوں لٹایا ہے، میں عمر رضی اللہ تعالی عنہ اعلان اے کرنا چاہنا کہ اج دے بعد میں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی بن گیا، آپ دا غلام اور خادم ہاں۔ میں اعلان اے کرنا چاہنا مکے دی بستی دے اندر اے اہل مکہ، اے مشرکین مکہ، کفار مکہ، اج تو بعد عمر نے بھی کلمہ پڑھ لے، مسلمان ہو گیا ہے، اگے تسی نبی پاک دے صحابہ دے اوتے انہاں دے ظلم کر کے، انہاں دے جسماں دے ٹکڑے کر کے، انہاں نو اذیت دے اندر، تکلیف دے اندر، پریشانی دے اندر مبتلا کر دے سی۔ اج دے بعد عمر نے بھی کلمہ پڑھ لیا ہے، اسی سرے عام اللہ دی عبادت، میں نبی پاک دی قیادت دے اندر، آپ دی امامت دے اندر اللہ دی عبادت اندر مصروف ہون لگے ہاں۔ کون ہے جڑا اپنے بچیاں نو یتیم کروانا چاہتا ہے؟ کون ایسی ماں ہے جڑی اپنے جوان بیٹے نو مروانا چاہتی ہے؟ کیڑی ایسی بیوی ہے جڑی اپنے آپ نو بیوہ کرنا چاہتی ہے؟ آئے عمر دے نال مخالفت کرے، مقابلہ کرے۔ اج تو بعد اسلام قبول کر چکے ہم، اللہ دی عبادت شرعام اسی اللہ دے گھر دے اندر کران گے، اللہ پاک دے سامنے قیام اور سجدہ کران گے۔ اس دے بعد نبی پاک اور آپ دے صحابہ نے، اللہ پاک نے اسلام نو عزت
عزت عطا فرمائی، عمر دے نال اللہ نے بڑی قوت عطا فرمائی۔ اللہ پاک نے نبی پاک دے صحابہ نو شرع عام عبادت کرن دا موقع نصیب کیتا۔ شرع عام پھر نبی پاک نے امامت کروائی اپنے صحابہ نو، جماعت کروائی۔ نبی پاک علیہ السلام دے صحابی بیان کرتے ہیں کہ جدو اسی حضرت عمر نے کلمہ نہیں پڑھیا سی، اسی بڑے کمزور، بڑے لاغر مظلوم سان، بڑے ہی اسی کمزور سان، لیکن جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسلام نو قبول کیتا، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ کہندے نے ما زلنا عزتاً منذ اسلم عمر رضی اللہ تعالی عنہ، جدو عمر نے اسلام نو قبول کیتا ہے پہلا اسی کمزور، عمر دے اسلام کو قبول کرن دی وجہ تو اللہ پاک نے سانو طاقتور بنا دیتا، اسی کبھی طاقتور ہو گئے، مضبوط اور پختہ ہو گئے، ساڈے دلیری دے اندر اضافہ ہو گیا، بہادری اور جرأت اللہ نے سانو عطا فرمائی۔ او حضرت عمر رضی اللہ تعالی عنہ جنہاں نے اپنی جان دی پرواہ نہیں کی تھی، اللہ پاک دی توحید دے واسطے اعلان شرع عام کر دیتا، اللہ دی توحید دا اعلان لوگاں دے سامنے پیش کیتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے، او عمر رضی اللہ تعالی عنہ، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آپ دے نال بڑی محبت، بڑی شفقت، بڑا پیار، حضرت عمر بھی ابو بکر نال پیار کرتے نے، محبت کرتے نے، تے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اگر میرے بعد لو کانا نبی صلی اللہ علیہ وسلم، میں اللہ دا نبی ہاں، اگر میرے بعد کوئی نبی ہوندا تے اللہ پاک نے حضرت عمر نو نبی بنانا سی۔ فرمایا نبوت دا دروازہ میرے تے بند ہے، تے جیڑیاں صفات انبیاء جنہاں دے مالک نے، جیڑیاں نبیاں دے اندر صفتاں موجود نے، جیڑیاں انبیاء دے اندر اچھائیاں پائیاں جاندیاں نے، فرمایا اگر میرے بعد نبوت دا دروازہ بند نہ ہوندا، کسے نبی نے آنا ہوندا تو اللہ پاک نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو نبوت دا تاج عطا کرنا سی۔ لیکن اے میرے صحابہ میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد قیامت آ سکتی ہے، نبی کوئی نہیں آ سکتا، اللہ دا میں آخری نبی ہاں۔ عمر رضی اللہ تعالی عنہ ہوئے جنہ دے اندر انبیاء جیسیاں صفات نے، انبیاء جیسی بھلائی ہے، انبیاء دی طرح غیرت اور قوت ہے، جویں اللہ دے پیغمبر اللہ دے توکل تے بھروسہ کر دینے، عمر دا بھروسہ بھی اللہ دی ذات تے، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا عمر رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دے نال ساری زندگی بسر کی تھی، اور اللہ دے پیغمبر دے جان دے بعد ابو بکر صدیق دی خلافت دے بعد اللہ پاک نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو وقت دے خلیفہ بنا دیتا، امیر المومنین بن گئے، وقت دے حاکم اللہ پاک نے بنا دیتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو وقت دے حکمران بنے نے تے آپ دی طبیعت پہلے تو زیادہ نرم ہو گئی، پہلے تو زیادہ نرم حضرت عمر رضی اللہ تعالی عنہ، کیونکہ مسلمانہ دے آپ حکمران، اونا دے امیر المومنین خلیفۃ المسلمین بنا دیتے گئے۔ ایک دن دا وقت اپنے گھر دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنا لباس
اپنے کپڑے انہاں نو دھو کے تے سکنے پا دیتا تے سکن دے اندر تاخیر ہو گئی۔ اللہ دے پیغمبر دے صحابی عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے جمعہ دا وقت بھی قریب آ گیا، حتیٰ کہ جمعہ دا وقت تاخیر دے نال مسجد نبوی اندر پہنچے، منبر دے تشریف لے گئے۔ جمعہ پڑھان دے بعد نبی پاک علیہ السلام دے صحابہ حضرت عمر دی خدمت دے اندر عرض کرن لگے، اے امیر المومنین، اللہ دے پیغمبر دے صحابی، اے عمر رضی اللہ تعالی عنہ، تسی وقت تو ذرا تاخیر نہ لائے جے، جمعہ دا وقت سی، لیٹ تسی کیوں آئے جے؟ آپ نے اپنی گردن جھکا لی، آج سی اتنی ہے۔ آپ فرماندے نے میں تواڈا امیر المومنین ضرور ہاں، لیکن سب تو بڑا میں تواڈا خادم ہاں، میں تواڈا غلام ہاں۔ اللہ پاک دی توحید میرے سینے دے اندر، میں اللہ دے پیغمبر دا صحابی ہاں، وقت دا حکمران بھی ہاں، لیکن دنیا دے مال دے نال، دنیا دے مال و متاع دے نال مینوں کوئی بھی محبت نہیں۔ آپ فرماتے نے ایک کوئی سوٹ ہے جنوں میں دھو کے سکنے پا دیتا، سکن دے اندر تاخیر ہو گئی، اور کوئی لباس پہنن واسطے نہیں سی، اس واسطے کر کے میں لیٹ پہنچیا تا جمعے دے اندر تاخیر نہ لایا کہ مینوں جمعے دا پتہ سی، وقت دا پتہ سی، لیکن میرا لباس جڑا دھو کے رکھیا ہے بڑی دیر دے نال سکیا ہے، تے مینوں دنیا دے مال دے نال محبت نہیں، کیونکہ میں اللہ دے پیغمبر علیہ السلام انہاں دی زندگی ویکھیے۔ اللہ دے پیغمبر علیہ السلام خود بھی دنیا دے مال دے نال محبت نہیں کردے۔ جدو اس دنیا کائنات تو اللہ دے پیغمبر رخصت ہوئے نے، اپنے گھر دے اندر نہ درہم چھڈیا نہ دینار چھڈیا، اپنے گھر دے اندر نہ کوئی سواری چھڈی نہ کوئی غلام چھڈیا، دنیا کائنات دا جتنا مال و متاع سارے دا سارا اللہ دے نام تے اینو پیش کر دیتا۔ اللہ دے پیغمبر علیہ السلام اس طرح دی آپ دی عادت ہے، دنیا دے مال دے نال، دنیا دے مال دے معاملے اندر اللہ دے پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے، آپ دی خدمت دے اندر ایک آدمی آگے کہن لگا، اللہ دے پیغمبر میں فکر فاقے دا شکار ہاں، ہے کوئی تواڈے کولے کوئی چیز مینوں پیش کر دیتی جائے؟ اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے گھراں دے اندر نظر ماری تے کوئی بھی چیز میسر نہ آئی جڑی اس فقیر نو دے دیتی جائے۔ آپ فرماندے نے تھوڑی دیر ایتھے رک جا، انہیں تھوڑی دیر دے بعد اللہ کوئی انتظام فرما دے گا۔ تھوڑی دیر گزریے، ایک اور آدمی آگے کہنے لگا، اللہ دے پیغمبر میں بھی بڑا پریشان ہاں، میرے کولے کوئی چیز موجود نہیں ہے، کوئی چیز مینوں پیش کر دیتی جائے۔ آپ فرماتے نے تم بھی ایتھے بیٹھ جا۔ تھوڑی دیر دے بعد ایک تیسرا بندہ آ گیا، اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت اندر انہیں بھی سوال کیتا۔ آپ فرماتے نے تم ہی بیٹھ جا۔ تین فقیر تین سوالی اللہ دے پیغمبر دے دروازے تے، لیکن ساری کائنات دے سردار نے، امام الانبیاء اللہ دے پیغمبر نے تے دنیا دا مال و متاع انہاں فقیراں نو دین واسطے گھر دے اندر کوئی تھوڑی جی چیز معمولی چیز بھی موجود نہیں جڑی انہاں دے سوال دے مطابق انہاں نو پیش کر دیتی جائے۔ اجے اللہ دے پیغمبر بھی تشریف فرمانے، اے بھی آپ دی خدمت اندر تین فقیر نبی پاک دے سامنے بیٹھے نے۔ آپ علیہ السلام دا اللہ تے بھروسہ توکل ہے۔ اجے تھوڑی ہی دیر گزریے، ایک آدمی اللہ دے پیغمبر دی خدمت دے اندر پیش ہو گیا، صحابی نبی پاک دا، تے ایندے کولے 4 ڈلیاں چاندی دیاں، 4 اوقیے چاندی نبی پاک نو پیش کیتی۔ جدو آپ نو پیش کیتی کہ اللہ دے پیغمبر آ میرا مال خیرات کر دیتا جائے،
صدقہ کر دیتا جائے۔ نبی پاک نے وصول فرما لیاں تے انہاں دے وچوں ایک ایک ڈلی انہاں تیناں سوالیاں نو پیش کیتی تے ایک ڈلی اللہ دے پیغمبر اینی دیر نو شام ہو گئی، مغرب دی نماز تو بعد عشاء دی نماز دا ویلا ہو گیا، آپ اپنے اس ڈلی نو لے کے اپنے گھر دے اندر داخل ہو گئے۔ ام المومنین اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اللہ دے پیغمبر نو ویکھیا ایک ڈلی اے چاندی دی ایک اوکیا چاندی اللہ دے پیغمبر نے اپنے سرانے دے تھلے رکھ لی تے آپ اپنے بستر دے لیٹ گئے۔ اجے چند لمحے اللہ دے پیغمبر لیٹے نے تے بڑی بے قراری دے نال بے چینی دے نال اللہ دے پیغمبر اٹھ کے بیٹھ گئے۔ اللہ دے پیغمبر کدے اٹھ دے نے کدے چل دے نے کدے مصلے دے کدے اپنے بستر دے، ساری رات ایویں گزار دیتی۔ پچھلی رات دا وقت دن چڑھن دے قریب اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ اے میرے سر دے تاج پیغمبر علیہ السلام آج بڑی بے چینی بے تابی ہے، کی تکلیف کی پریشانی ہے، کیا طبیعت اندر کوئی پریشانی ہے، کیا تانوں کوئی بیماری یا کوئی تکلیف ہو رہی ہے؟ آپ فرماندے نے عائشہ رضی اللہ تعالی عنہا نہیں، میں اس واسطے بے قرار ہوں، میں اللہ دا نبی ہو کے دنیا دے مال نو اپنے سرہانے دے تھلے رکھ دیتا ہے، جنہ چر میں اللہ دے جنہ دا اے حق ادا نہیں کراں گا میں پیغمبر علیہ السلام نو سکون نہیں آئے گا۔ انہاں دی زندگی نبی پاک علیہ السلام دی زندگی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ساڈے واسطے نبی دے صحابہ واسطے آپ علیہ السلام دی زندگی بطور نمونہ اللہ پاک نے پیش کی دیئے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں دنیا دے مال دے نال محبت نہیں کرتا، میرے پیغمبر نو دنیا دے مال نال محبت نہیں، لہٰذا عمر بھی بھوکاں دے اندر فاقیاں دے اندر تکلیفاں اندر صبر شکر کر کے زندگی گزارے گا تاکہ میرا اللہ مینوں اپنی طرف رحمت عطا فرما دے۔ فرمایا میں اپنا لباس تو کے سکا کے جمعے کے اندر تاں کر کے تاخیر دے نال پہنچے ہاں۔ اور دوسری ایک اور حدیث مستدرک حاکم دے اندر نبی پاک علیہ السلام دے چاچا جی حضرت عباس رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر علیہ السلام حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا مکان جیڑا ہے اللہ دے پیغمبر نے اے مکان جدوں تعمیر کیتا گیا اے دا جڑا پرنالا اللہ دے پیغمبر نے اپنے ہاتھ مبارک دے نال اینو نصب کیتا۔ جدوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا تے حضرت عباس رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام دے چاچا عباس انہاں نے اپنے مکان دی چھت دے اوتے جمعے دا دن حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے بہترین خوبصورت لباس تو کے پہن کے جمعے دی طرف مسجد نبوی دی طرف تشریف لے آ رہے ہیں تے حضرت عباس دے دروازے تے آپ دی چھت دے اوتے دو چوزے جنہاں نو ذبح کر دتا گیا تے انہاں دا خون روڑن واسطے حضرت عباس دی چھت دے اوتے پانی پا دتا گیا۔ اے پرنالے دی طرفوں پانی زمین تے بازار دی طرف گریا تے ادھروں حضرت عمر دا گزر ہو گیا، آپ دے کپڑیاں دے اوتے چھٹاں پہ گئیاں، کپڑے خراب ہو گئے، آپ نو بڑا غصہ آیا، آپ فرماتے نے اے خون آلود چھٹاں میرے کپڑیاں دے پہ گئیاں نے، میں امیر المومنین تے مسجد دے اندر جمعے واسطے جا رہے ہیں، میں جمعہ پڑھان جانا سی، میرے کپڑے خراب ہو گئے نے، جلدی دے نال اس پر نالے نو پٹ کے دور چھوڑ دیتا تے جمعہ پڑھان تو بعد فارغ ہوئے تے آپ دی خدمت دے اندر حضرت عباس فرمان لگے اے عمر رضی اللہ تعالی عنہ مکان بھی میرا ہے تے میرے مکان دے اوتے پر نالا جڑا تسی اپنے ہتھاں دے نال پٹ
دیتا ہے تے کنے تانوں جرأت دتی ہے تسی وقت دے خلیفہ اور امیر المومنین جے آپ فرماندے نے جمعہ پڑھان واسطے جدوں میں نکلیا خون آلود پانی دیاں چھٹاں میرے اوتے پہ گئیاں کپڑے خراب ہو گئے مینوں بڑا غصہ آیا ہے آپ فرماندے نے تانوں پتہ نہیں جدوں مکان تعمیر کیتا سی اللہ دے پیغمبر نے اپنے نبوت والے ہتھاں دے نال اس برنالے نو نصب کیتا سی تے تسی اس حرمت نو پمال کیتا ہے فرمایا کہ مینوں پتہ نہیں سی کہ اے پرنالا نبی پاک نے اپنے نبوت والے ہتھاں دے نال لگایا ہے فرمایا کہ میں ایدی سزا یہ ہے کہ میں دیوار دے نال کھڑا ہونا امیر المومنین وقت دا خلیفہ ہو کے لوگاں نو دسنا چاہنا اگر میں بھی کسی تے ظلم کراں جبر کراں نبی پاک علیہ السلام دے لگائے گیا پرنالے نو میں پٹیا ہے میں نبی پاک علیہ السلام دے نام تے اپنا سب کچھ آپ دی محبت تے قربان کرنے والا تے میرے کندھیاں تے سوار ہو جا لوگاں نو پتہ چلے کہ امیر المومنین نے پرنالا او پٹیا جڑا پیغمبر علیہ السلام نے خود لگایا سی میں آر محسوس نہیں کراں گا شرمندگی محسوس نہیں کرتا بلکہ مینوں یہ فخر ہے کہ اللہ میرا گناہ معاف فرما دے اور حضرت عباس نے انہاں دے کندھیاں تے سوار ہو کے او پرنالا نصب کیتا لگایا او عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنا حساب دنیا دے معاملے دے اندر دنیا دے دے کے گئے جویں نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نے فرمایا کہ اگر میں کسی تے کوئی زیادتی میری طرفوں کسی نے کوئی تکلیف پہنچی ہوئے میں اللہ دا نبی اج اپنے آپ نو پیش کرنا کہ اج میرے کولو اس دا بدلہ لے لو مینوں تکلیف دے لو قیامت والے دن میں اس دا بدلہ تانوں نہیں دیاں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ایک ایمان ہے کہ دنیا کے اندر ہی اپنا بدلہ دے کے سرخرو ہو کے اللہ دی جنت دا مہمان بنا قیامت والے دن اللہ دے سامنے عمر کو کسی دا حق نہ دینا پوے اللہ پاک حضرت عمر جیسا جذبہ ایمان نصیب فرمائے انہاں جیسی توحید دی سمجھ اللہ سانو عطا فرمائے وما علینا الا البلاغ